آج ساڑھے محفل دے وچ بڑے قیمتی ساڑھا ایک ایراغو آج گیا ہے۔ اللہ تعالیٰ انہوں نے مغفرت فرمائے۔ طبیعت ناساز ہے، میں دو چار شعر پڑھ کے قبلہ میرے بزرگ بیٹھے ہیں، قاری صاحب سارے میرے بزرگاں دے چہرے ہو، میں کوشش کروں گا دو چار شعر پڑھوں گا۔ درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سکھاں دے وچ وسدیو لوگو، میرے رل مل درد ونڈایو، کتھے ٹر گئے دل دے جانی، مینو رب نامے دس جائیو، آنا میے یا نہیں آنا مینو اینی گل سمجھائیو، سردار حالے او دور نہیں نکلے، او بس لگ دے تے موڑ لیا، پت جڑ موسم لنگ گیا ماہی، آیا پھگن تے شاخاں پھٹیاں، بھمرے رقص کرن پھل ٹہکن، آ بلبلا موجاں لٹیاں، وچھڑیاں کونجاں وط نہیں آیاں مایا، جڑیاں رزق بہانے ٹٹیاں، سردار سب مسافر گھرانوں آ گئے، او تینوں کون نہیں دیندا چھٹی، ہر کوئی میلا ہر کوئی میلا اے ویکھن کارن آن میدان کھلویا، پر اس نے میلے چوں کی لینا، جس دا میل نہ ہویا، تے اس گلشن دا حال کی تسا، تے ٹر جائے جس دا اے مالی، اے پھل بوٹے بھی کملا جاندے نے، جدو نہ ہووے رکھوالی، تے باپ مرتے سر ننگے ہوندے، تے پائیاں باجی ایک کنڈ خالی، ماما باجی محمد بخشا، تے کون کرے رکھوالی، تے پائی پائیاں دے درد بڑھامنے، تے پائی پائیاں دیاں باواں، باپ سراں دے تاج محمد، ماما ٹھنڈیاں